بسم اللہ الرحمن الرحیم والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، جس معاشرے تو اسی گزر رہے ہیں، ہر بندے دا دل کردے، ہر بندے دی تمنا اور آرزو اے وے کہ زندگی دے اندر کوئی دکھ نہ آئے، پریشانی دا سامنا نہ کرنا پائے، آن والیاں پریشانیاں مصیبتاں اللہ ٹال دا نظر آئے۔ آدمی دا دل کردے ساری زندگی سدا بہار خوشیاں دے اندر گزر جائے، اے دے واسطے بندہ محنت کردے، کوشش کردے، مکان بندہ تیار کردے، بڑیاں محنت کردے، دولت اکٹھی کرن دی کوشش کردے، کاروبار چلاندے، دکان مل جائے، فیکٹری مل جائے، کاروبار مل جائے، ظاہری طور تے بندے نو نظر آؤندے، مکان مل جائے، دکان مل جائے، اولاد مل جائے، بندہ پریشان نہیں ہوندا، غم زدہ نہیں ہوندا، بندے دی زندگی امن تے سکون دے نال گزر جایا کر دیئے۔ لیکن بڑے بڑے نظر آؤن گے، جنہ دیاں فیکٹریاں بڑیاں نے، کارخانے بڑے نے، دولتاں بڑیاں نے، لیکن سکون کوئی نہیں، امن کوئی نہیں، دل مطمئن نہیں۔ اولاد ہے وے ایک دی بجائے رب نے 8-10 بیٹے عطا فرما دیتے نے، لیکن پھر بھی سکون نظر نہیں آ رہا، دولتاں بھی ہے نے لیکن سکون نہیں ملدا نظر آ رہا۔ آؤ ذرا اے دا حال بتلا دے میں، سکون کنج ملے گا، دلاں دا اطمینان اور دلاں دیاں پریشانیاں کنج ختم ہون گیاں۔ اے دا حل ایک ہی ہے، بندہ اللہ دے اذکار کثرت نال کردا جائے، رب نو یاد کردا نظر آئے، اے دے بدلے دے اندر
اللہ اے دے دکھاں نو سکھاں دے اندر بدل دین گے۔ اللہ ذل جلال اے دیاں پریشانیاں دور فرما دین گے۔ ذکر کرنے والا بندہ کدی بھی مایوس ہو سکدا، ذکر کرنے والا بندہ ہر ویلے اللہ ذل جلال دیاں برکتاں سمیٹ دا نظر آئے گا، اپنے رب دیاں رحمتاں سمیٹ دا نظر آئے گا۔ اور جیڑے اللہ والے نے اللہ والے رب والے جیڑے قدم قدم تے اپنے مالک نو یاد کر دے نے، او دا ذکر کر دے نظر آؤں دے نے، قرآن پڑھ دے نظر آؤں دے نے۔ اللہ ذل جلال نے انہاں اپنے پیاریاں دا تذکرہ فرما دیتا ہے۔ رہندے دنیا تک لئی قرآن بنا کے اللہ ذل جلال نے انہاں دیاں نشانیاں قرآن دی شکل دے اندر اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات جو قرآن نازل فرمایا نے، اس قرآن دے اندر اللہ ذل جلال نے انہاں دیاں نشانیاں انہاں دا تذکرہ خیر فرما دیتا ہے۔ سن لو ذرا اللہ دا قرآن سپارہ 9 جے تے سورت دا نام سورہ الانفال جے، گھر جا کے بھی پڑھیا کرو، ترجمے نال قرآن تلاوت کریا کرو۔ اللہ والیاں دیاں نشانیاں اللہ ذل جلال فرما رہے نے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ ایک وری پیار نال پھر کہہ دیو سبحان اللہ۔ میں ہر جمعے آنا تھوڑا تھوڑا نہ اگے ہو کے بیٹھیا کرو، بعد دے اندر آن والے نو پریشانی ہوندی ہے۔ کوئی گل نہیں، حال چھوٹا ہے لیکن دل چھوٹے نہیں ہونے چاہیے، اگے اگے نال نال قریب قریب ہو کے بیٹھو، اللہ اتنا جنت دے اندر قریب فرما دین گے۔ بھائی خرم صاحب آجو اگے آجو، جگہ جڑی خالی ہے انہوں پور کرو، اے بیگ اٹھا لو۔ اللہ ذل جلال دا قرآن ہے، اللہ ذل جلال فرما رہے نے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ اللہ ذل جلال اپنے پیارے مومنہ دا تذکرہ کر دے نظر آ رہے نے، ایمان والے اونے رب العالمین فرما رہے نے، اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ انہاں دے سامنے جدو اللہ دا ذکر کیتا جاندا ہے، رب والیاں دے سامنے جدو اللہ دا نام بلند کیتا جاندا ہے، ذکر اذکار کر دینے تے سن دے نظر آ رہے نے۔ اللہ ذل جلال فرما رہے نے، وجلت قلوبہم۔ انہاں مومنہ دے دل ڈر جاندے نے، خوف زدہ ہو جایا کر دینے۔ انہاں مومنہ دے پیارے پیارے دل اللہ دے محبت خوف دے نال مالا مال ہو جایا کر دینے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ۔ اینا مومنہ دے سامنے جدو اے قرآن دیاں ایتاں پڑھیاں جاندیاں نے نا، ہن میں قرآن دیاں ایتاں پڑھ کے سنا رہے میں، اللہ ذل جلال فرما رہے نے، اینا مومنہ تے ہندہ کیے زادتہم ایمانا۔
اے مومن قرآن سن دے جاندے نے آ قرآن بھی رب دا ذکر ہے اللہ ذوالجلال فرما رہے نے انہاں مومنہ دے سامنے جدو قرآن پڑھے آ جاندہ ہے زادتہم ایمانا انہاں مومنہ دے ایمان دے اندر اضافہ ہو جایا کردہ ہے انہاں مومنہ دا ایمان ود جایا کردہ ہے سبحان اللہ اور جیڑا بندہ رب نو یاد کردہ نظر آؤندہ ہے نا بار بار اللہ دا نام بولند کردہ نظر آ رہے آئے یہ تے قرآن ہے نا قرآن ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے نے پیارے پیغمبر علیہ السلام نے کتنیاں پیاریاں باتاں تو سانو آگاہ فرما دیتا ہے آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اپنی زبانوں آندہ سبحان اللہ سبحان اللہ پڑھ دائے الحمدللہ پڑھ دائے اللہ اکبر پڑھ دائے آقا علیہ السلام فرمان دینے اے پڑھن دے نال نہ ہندہ کیے آج زمین و آسمان دے درمیان جیڑا خلائے آج زمین تو لے کے آسمانہ تک آج درمیان دا جیڑا خلائے آقا علیہ السلام فرمان دینے ایک وری بندہ پڑھ دائے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اے پڑھن دے نالے اللہ اس زمین و آسمان دے درمیان سارا خلا نیکیاں نال پار دین دینے تھوڑیاں برکتاں نے اذکار دیاں ذکر دیاں معمولی برکتاں نہیں ویکھ لو کنہ کو وقت لگ دے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اینا کو پڑھے ہیں آقا علیہ السلام فرمان دینے اے سارا خلا رب اے دے واسطے نیکیاں نل پر دین دینے سبحان اللہ اور رب العالمین قرآن بنا کے نے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرما رہے نے قرآن دا دوسرا مقام ہے اللہ ذوالجلال فرما رہے نے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیارے بندیو تُسے منو یاد کریا کرو میں رب توانو یاد کردہ رہاں سبحان اللہ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ اے میرے بندے تو منو یاد کریا کرے میرا ذکر کریا کر میں رب تیرا ذکر کریا کرانگا ہے آوے خلو کسے بندے دا ذکر ہے او دے گھر دے اندر کیتا جاندہ ہے کسے دا نام محلے والے لیندے نے او دا ذکر خیر کیتا جاندہ ہے کسے دا ذکر وزیر اعظم ہاؤس دے اندر کیتا جاندہ ہے کسے بندے دا ذکر کلبان دے اندر کیتا جاندہ ہے او کنہ مقدرہ والا بندہ ہے جدا ذکر فرشتیاں دے اندر ہندائے تے عرش والے رب کرن والے ہندے نے اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے بندے فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ کتنی پیاری بات دا تذکرہ رب العالمین فرما رہے نے ویکھ لو انداز بڑا پیارا جے فرمان دینے وچ قرآن پاک خداوند خود اعلان کریں دا
اینا لفظاں دا ترجمہ فاذکرونی اذکرکم اینا دا ترجمہ نوٹ فرما لو ویچ قرآن پاک خداوند خود اعلان کریں دا تے یاد کرے جو میرے تائیں میں اس نو یاد کریں دا تے پاک خدا دا ذکر کریں دے اے خوش نصیباں والے ذاکرینو درجے ملسن ذاکرینو اللہ کولو درجے ملن نیارے تے گل بڑی پیاری جے جو کوئی بندہ دلوں بجانو ہر دم ذکر علاوے تے ذکر الہی پارو مولا غم و نجات عطاوے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی اپنی زبان نبوت فرما رہنے قرآن تے آندہ ہی آندہ ہے رب رحمان تے کہہ ہی رہنے آقا علیہ السلام بھی کہہ رہنے جیڑا بندہ رب نو کسرت دے نال یاد کر دائے کسرت دے نال ذکر کردہ نظر آئے گا آقا علیہ السلام فرما رہنے اللہ ذوالجلال او دی زندگی دے اندر بہار پیدا فرما دینگے آقا علیہ السلام فرما رہنے جیڑا بندہ پریشانیاں دے اندر گھیریا نظر آ رہے آئے جیڑا بندہ دکھاں دے اندر گھیریا نظر آ رہے آئے او بار بار کسرت دے نال اپنے مالک نو یاد کردہ نظر آوے آقا علیہ السلام فرمان دینے اللہ یہ دے دکھاں نو سکھاں دے اندر تبدیل فرما دینگے آوے خلو کینج ذکر کرن دے نالے اللہ ذوالجلال برکتاں پیدا فرما دین دینے اللہ ذوالجلال بہار پیدا فرما دیا کر دینے حضرت ام سلمہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا انہاں دا خامد فوت ہو گیا ہے تے پیارے پیغمبر علیہ السلام دے کول آئیاں نے کہہ لگیاں اللہ دے نبی جی میرا خامد دنیا تو چلا گیا ہے بڑے پیارے اخلاق دا مالک سے اللہ دے نبی جی میں تے بڑی پریشان نظر آ رہی ہیں حالت دسو کو طریقہ کار بتلا دے وہ اللہ میریاں پریشانیاں دور فرما دے وے اوہ لاہوریو غور کرنے والیاں گلاں اینے اے تے اس بیوہ کو لو جا کے سوال کریا کرو جس خاتون دا خامد دنیا تو چلا جائے اور وے خلو محلے دار بھی گلاں کر دے نظر آؤں دینے لوکی گلاں بنا دے نظر آؤں دینے اے اوئی کرما والی اے دے اترے محلے والیاں عورتاں پہنا کر دیاں سانے آج سردہ سائی دنیا تو چلا گیا آئے وقت نے پلٹا کھا لے آئے حالات بدل گئے نے پہلے حالات نہیں رہ گئے آج لوگاں دے اترے پہنن تے مجبور کر دیتے گئی ہے آوے خلونا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ غم
زدہ نظر آ رہی نے اللہ دے نبی جی پریشانیاں دا حالی ذرا بتلا دے وہ آقا علیہ السلام فرمان دینے اے ام سلمہ آ وظیفہ میں تینوں دس رہا مائے اے وظیفہ کسرت دے نال کرنا تیرا کام میں اللہ تیریاں پریشانیاں نو دور فرما دیں گے اللہ تیریاں پریشانیاں دا حل فرما دیں گے آقا جیو کیڑا پیارا وظیفہ ہے کیڑا ذکر ہے آقا علیہ السلام فرمان دینے ام سلمہ پڑھیا کرے اللہم اجرنی فی مصیبتی اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرم منہا آقا علیہ السلام فرما رہے نے ام سلمہ وظیفہ پڑھیا کر اللہ تیریاں پریشانیاں دور فرما دیں گے رب دا واسطہ دے کے کہنا چاہنا والا ہوریو جے کسے ٹینشن دے اندر مبتلا ہو گئے ہو کسے پریشانی دے اندر مبتلا ہو گئے ہو آ وظیفہ پڑھنا تو آڈا کم میں آقا علیہ السلام دی زبانوں نکلیاں گلہ بولو غلط ہو سکدیاں آقا علیہ السلام دے منہ نکلیاں گلاں غلط نہیں جے ہو سکدیاں ہے حضرت ام سلمہ کہن لگیاں ہے آقا علیہ السلام دے بدلایا ہویا وظیفہ جیڑا ہے میں پڑھنا شروع کر دیتا اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرم منہا اے اگے جا کے مطلب اے بندہ ہے اللہ اے دے نو بہتر عطا فرما دے کاروبار ختم ہو گیا ہے بندہ دعا کر دے اللہ اے دے نالو بہتر عطا فرما دے دکان ختم ہو گئی ہے مکان اپنا سی پر ختم ہو گیا کرائے تے ذلیل ہو رہے آئے آقا علیہ السلام فرمان دینے آ وظیفہ پڑھیا کرو اللہ پہلے نالو بہتر چیز عطا فرما دیں گے حضرت ام سلمہ کہنے لگیاں ہے میں حیران جائی رہ گئی ہے ایک گل میرے دلوں نہیں جا رہی ہے وَخْلُفْ لِي خَيْرًا مِّنْهَا اللہ یہ دے نالو بہتر عطا فرما دے وے گائے ام سلمہ دیاں نے میرا خامد ابو سلمہ جڑا چلا گیا ہے او تے میرے نل بڑا پیار کرنے والا ہے بڑے اخلاق والا بڑے پیار کرنے والا ہے او دے نالو بہتر منو خاندان وچوں نظر نہیں آ رہا پورے معاشرے وچوں نظر نہیں آ رہا کنج بہتر ملے گا آقا علیہ السلام فرمان دینے ام سلمہ پڑھتے صحیح ویختے صحیح ذرا اللہ ذوالجلال دیاں مرضیاں تے او دیاں قدرتاں نے پھر وظیفے دے اندر اینیاں برکتاں رب نے نازل کر دیتیاں نے ایک ویلا او بھی آیا ہے جدو ام سلمہ دے عدت ختم ہوندی ہے آقا علیہ السلام ام سلمہ دے کار آگے نے آقا علیہ السلام فرمان دینے ام سلمہ کال سن لے تیرا خامد دنیا تو چلا گیا ہے عدت پوری ہو گئی ہے میں رب دا نبی تیرے نال نکاح کرنا چاہنا ماں ام سلمہ حیران رہ گئیاں حیران نظر آ رہیاں نے کتھے ابو سلمہ تے کتھے آمینہ دے لال علیہ السلام دی ذات محترم ہے اوہ رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں جدو بندہ دلوں پڑے نا دلوں کے پڑے پاہوے ظاہری طور تے بندے نو حالات انج دے نظر نامی اوندے ہونے اللہ دی ذات یقین رکھ کے جدو بندہ ہے ایسے ذکر کردہ نظر آئے گا اللہ ذوالجلال دیاں قدرتاں بڑیاں نے او دے اگے مشکل تے کوئی گل نہیں نائے ویخلا ام سلمہ نے وظیفہ پڑھیا ذکر کہتا ہے اللہ نے قیامت دیاں دیواراں تک لئے ام سلمہ تو ام المومنین بنا دیتا ہے
سبحان اللہ رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں ذکر دے اندر برکت ہی برکت ہے جتھے برکت نہیں ہوتے نحوست ہی نحوست ہے جتھے برکت نہیں ہوتے بد امنی نظر آئے گے جتھے برکت نہیں ہے ہوتے لڑائیاں نظر آن گیاں جتھے برکت نہیں ہوتے جھگڑے نظر آن گے جتھے رب دیاں برکتاں نہیں ہے اوتھے فساد ہی فساد نظر آئے گا اے برکتاں کنج مل دیاں نے اللہ دے ذکر دے نال مل دیاں نے اللہ ذوالجلال نے ذکر دے اندر بڑیاں برکتاں رکھیاں جے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے ایک رب دے بڑے ہی پیارے نبی نے ذرا غور کر دے جائے آجے کتنیاں پیاریاں باتاں دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن کردہ نظر آ رہے ہے ویخلو دل دیاں تختیاں تے لکھ کے لے جائے آجے اور کلیاں بے کے سوچے آجے اللہ ذوالجلال دا قرآن ہے کس بات دا سانو سبق دے رہے آتے درس دے رہے ہیں رب دے ایک نبی نے جناب یونس علیہ السلام ہن مچھلی دے پیڑ دے اندر چلے گیا نے اللہ دیاں نافرمانیاں ہو گئیاں نے قدرتا میرے رب دیاں جناب یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر جدو چلے گیا نے ہن ایک رات دیاں تاریکیاں دا اندھیر آئے ایک مچھلی دے پیڑ دا اندھیر آئے ایک جناب دریا دیاں تیم دا اندھیر آئے اینا تین اندھیریاں دے اندر جناب یونس علیہ السلام نے آندھینے میں اپنے کنی سنے آئے دریا دیاں جنیاں میں مخلوقہ نے رب دا ذکر پہیاں کر دیاں نے دریا دیاں ساریاں مخلوقاں دریا دیاں مچھلیاں رب دیاں تسبیحاں پہیاں پڑھ دیاں نے آندے نے میں بھی پھر رب دا ذکر کرن لگ پہ آئے اور کتنا پیارا ذکر کر دینے اللہ ذوالجلال نے رہندے دنیا تک لئی قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرما دیتا ہے اللہ ذوالجلال فرما رہے نے وَالظَّنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ اللَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ لَا إِلَٰهَ إِلَّا أَنتَ سبحانك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين جناب یونس علیہ السلام بار بار تے کسرت نال پڑھ دے نظر آ رہے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں اس وظیفہ دے اندر اینی طاقت ہے اس وظیفے دے اندر اینیاں برکتاں نے اس وظیفے دے اندر اینیاں رحمتاں نے ہن مچھلی دے پیٹ نالو وڈا کو قید خانہ ہو سکتا ہے بولو وڈا قید خانہ نہیں ہو سکتا لیکن اللہ دی قسم جدو اے وظیفہ یونس علیہ السلام نے پڑھے ہے نا اللہ نے مچھلی دے پیٹ نو 5 سٹار ہوٹل بنا دیتا ہے سبحان اللہ جناب یونس علیہ السلام پڑھ دینے
لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ تے اگلی گل ذرا نوٹ کرنے والی جے، اے تے جناب یونس علیہ السلام نے پڑھے نا، اللہ ذوالجلال فرماندے نے فاستجبنا لہ ونجیناہ من الغم۔ اللہ ذوالجلال نے یونس دے غمانو دور فرما دیتا ہے، مچھلی دے پیٹ وچوں نجات عطا فرما دیتی ہے۔ تے اے دا جیڑا اگلا ٹکڑا نا لاہوریو، اگر میرا وس چلے میں تو آڈے متھیاں تے لکھ دے ہاں، اگر میرا وس چلے نا میں پورے لاہور شہر دے اندر بینر بنا کے اے ایت دا ٹکڑا لکھ کے لگا دے ہاں۔ اللہ نے اینی محبت پیدا فرما دیتی ہے۔ اللہ ذوالجلال نے اتنا پیار اپنے بندے انل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ۔ اللہ ذوالجلال فرما رہے نے قیامت دیاں دیواراں تک آن والے جتنے بھی میرے بندے نے اے وظیفہ جیڑا بھی پڑے گا تے جیڑے ویلے پڑے گا۔ گل غور کرے آجے گل تے بھائی شیخ سلیم صاحب ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ۔ اے وظیفہ یونس علیہ السلام والا قیامت تک آن والا جیڑا بندہ جیڑے ویلے بھی پڑے گا، میں رب اپنی رحمت نال اونوں غماں تے پریشانیاں تو نجات عطا فرما دیواں گا۔ رب دی گل غلط ہو سکدی، ملک عباس صاحب رب دی گل غلط ہو سکدی، رب دی گل غلط نہیں ہو سکدے۔ اسی نہیں پڑھ دیتے میرے تیرے جناب انداز دے اندر فرق ہو سکتا ہے۔ میں شک دے اندر تسی شک و شبے دے اندر مبتلا ہو جاندے ہو رہے پتہ نہیں ہے دے اندر اینی طاقت ہے بھی ہے کہ نہیں ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ایسے پارا 17واں جے تے سورت دا نام سورہ انبیاء جے، اللہ دا قرآن جے۔ اللہ ذوالجلال کہہ رہے نے جیڑا بندہ پڑے گا جیڑے ویلے پڑے گا، میں اللہ غمہ تو نجات عطا فرما دیواں گا، اپنی رحمتاں دا نزول فرما دیواں گا۔ ایک نا بندہ چودھری سلطان صاحب کینسر دا مریض، دماغ دے اندر کینسر ہو گیا انہوں، ڈاکٹرہ نے جواب دے دیتا ہے اے دی 4 دن سام کر لو، اے دا حل کوئی نہیں، علاج کوئی نہیں۔ تو کسے رب والے نے نا، رب والے نے، اللہ والے نے انہوں کہہ دیتا جناب یونس علیہ السلام والا ذکر پڑھیا کرے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے زیادہ تو زیادہ پڑھیا کرے۔ اے بندہ کہن لگا جیڑا کینسر دا مریض ہے آندہ میں راتاں دیاں تاریکیاں ویلے بھی پڑھ دا رہا، او یار او کیوں نہ پڑھ دا، انہوں موت سامنے نظر آ رہی ہے۔ بیمار بندے آندیاں راتاں لمبیاں ہو جایا کر دیاں نے، بیمار بندے راتاں پریشانی میں گزار دیندے نے، جدو پریشانی دے عالم دے اندر انہیں ساری رات اٹھ کے اے قرآن والا وظیفہ پڑھنا شروع کر دیتا ہے۔ دن دے اجالے دے اندر قرآن والا وظیفہ پڑھے آئے۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہہ رہے آمائے، رب دے کار ممبر دے کھلو کے کہہ رہے آمائے، اس بندے نے 3 مہینے اے وظیفہ پڑھے آئے، راتاں ویلے جاگ کے پڑھے آئے، دن ویلے پڑھے آئے۔ آندہ 3 مہینے آندے بعد جدوں میں دوبارہ رپورٹاں کروائیاں نے، اللہ دی قسم کوئی بیماری وچ آئی کوئی نہیں۔
نہ پڑھیے تے ساڈی اپنی مرضی ہے رب دے وظیفے دے اندر فرق ہو سکدا رب دے وظیفے دے اندر فرق نہیں ہو سکدا رب آندا میں رب وعدہ کر رہا ہاں تسی پڑھیا کرو پڑھنا تو اڈا کام ہے غماں تو نجات دینا میں رب دا کام ہے سبحان اللہ آؤ نظر قرآن دا اور مقام تو انو سنا دے میں اللہ ذوالجلال نے کتنی پیاری بات دا تذکرہ خیر فرمایا ہے جیڑی آیت میں ابتدا دے اندر پڑھی ہے نا اللہ ذوالجلال فرما رہے نے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا تسی تھوڑی جی آواز کھول دیو لہڑ تے انجی کرنا ہے کھولو ذرا آواز اللہ ذوالجلال فرما رہے نے وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ جیڑے کثرت دے نال زیادہ تو زیادہ ذکر کرنے والے مرد نے تے ذکر کرنے والیاں عورتاں نے اللہ ذوالجلال دا قرآن دے اللہ فرما رہے نے اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما اللہ ذوالجلال دا وعدہ وے میں اونا دی مغفرت بھی فرما دے مانگا تے اجر عظیم عطا فرما دے مانگا رب دا واسطہ جے ذکر کرنا تے کثرت دے نال کرنا زیادہ تو زیادہ کر دیاں رہنا ہے اے بندیاں نو وظیفہ دسی ہے نا اینا کرے آجے او 2 دن کر کے آندے نے حضرت جی پڑھے آگو فائدہ نہیں ہویا جے 100 واری پڑھے آئی تے 500 واری اے دی تعداد ودا لو 500 واری پڑھیا فائدہ نہیں ہویا تے چھاڑ نہ دے آ کرو انج کرو کہ جناب 1000 اے دی تعداد ہزاراں میں چلے جاؤ ہن اے دی مثال اے وے پکھا ایک چلدا ہووے ہوا پوری نہ ہوندی ہووے اے بند کر دئیدا کہ دوسرا بھی نال چلائیدا ہے دوجا بھی نال چلائی دا ہے پھر بھی ہوا پوری نہ آوے تیجا چلا لئی دا سارے چلائی دے نے اسی وظیفہ کرنے ہیں نانا کام بنے اسی چھڑ کے بہ جانے اور چھڑیا نہ کرو اے دی تعداد ودا لیا کرو وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا یہ تے قرآن ہے نا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے جیڑا بندہ لا حول ولا قوت الا باللہ اینا کو وظیفہ اے تے سارے آنو میرا خیال ہے آؤندہ ہی ہوئے گا تے جے نئی کسے نو آؤندہ سکھ لو لا حول ولا قوت الا باللہ اس وظیفے دے اندر اینی طاقت اس وظیفے دے اندر اینی طاقت آقا علیہ السلام فرمان دینے ایک کلا وظیفہ 99 بیماریاں دا علاج 99 بیماریاں دا علاج کلا وظیفہ ہے آقا علیہ السلام فرمان دینے سب تو چھوٹی بیماری ہے وے سب تو چھوٹی بیماری ہے وے اللہ انہوں زندگی دے اندر رزق دی کمی آنی نہیں دیں گے
لا حول ولا قوت الا باللہ. لا حول دی جدو بندہ تلوار چلا دیندہ ہے نا بار بار پڑھ دے اللہ دی قسم دشمن تیرا تھان تے ہی مر جائے گا. لا حول دی تلوار چلا کے ویختے سہی دشمن تیرے تابع ہو جائے گا. لا حول ولا قوت الا باللہ. لا حول ولا قوت الا باللہ. پڑھیا کرو تے بار بار پڑھیا کرو. والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما. اللہ ذوالجلال بھی کہہ رہے ہیں کثرت دے نال کرنے زیادہ تو زیادہ کرنا ہے. آمینہ دے لال علیہ السلام بھی ہے اپنی زبان نبوت تو فرما رہے ہیں اے وظیفہ کرنے تے بار بار کر دیا جانا ہے زیادہ تو زیادہ کر دیا رہنا ہے. رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے اگر مکان کرائے دائی تے کثرت دے نال وظیفہ پڑھیا کرے. اگر کاروبار نہیں اے وظیفہ کثرت دے نال کریا کرے. اگر ٹینشنہ دے اندر مبتلا ہو گئے ہیں رب دا واسطہ جے زیادہ تو زیادہ لا حول ولا قوت الا باللہ پڑھیا کرو. اے دے اندر بڑیاں طاقتاں تے بڑیاں رب دیاں رحمتاں نے. اسی جناب سکون لبنے آ اے موسیقی تو سکون لب دے نظر آ رہے ہیں. اسی کاروبار وچوں سکون لبنے آ. اسی جناب سمجھنے آ اللہ نے 10 پتر عطا جے کر دیتے تے سکون مل جائے گا. اسی سمجھنے آ ایک فیکٹری 2 دا مالک بن گیا مینوں سکون آ جائے گا. مکان ایک کے میں بنگلہ بنا لواں رب مینوں سکون دے دے گا. نا سونے اللہ دا قرآن درہ سماعت فرما لو. اللہ ذوالجلال فرما رہے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ. الا بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ ذوالجلال کہہ رہے ہیں الا بذکر اللہ. الا خبردار خبردار رب خبردار کرن دے جے. اللہ کہہ رہے ہیں الا خبردار اینا اولاداں دے اندر سکون نہیں جے. اینا فیکٹریاں تے کاروبار دے اندر سکون نہیں جے. خبردار خبردار مالو منال وچ سکون نہیں جے. اللہ کا دے اندر سکون ہے. اللہ فرماتے نے الا بذکر اللہ تطمئن القلوب. تواڈے دلاں دا سکون ذکر دے نال ہے. تواڈے دلاں نو اطمینان اللہ دے ذکر دے نال ملے گا. تواڈے دلاں نو سکون اللہ دے ذکر دے نال ملدا نظر آئے گا. اوے بار بار کثرت دے نال ذکر کرنا تواڈا کام ہے. اللہ تواڈے دلاں نو سکون عطا فرما دین گے. اللہ تواڈے دلاں نو مطمئن کر دین گے. ہن رب دا واسطہ دے کے کہنا چاہنا وا عمر فاروق مسجد دے اندر آ کے بہ جانے والو خطبہ جمعہ سماعت کرنے والو غور تے کرتے جایا جے. رب دا واسطہ جے آج لوگ سمجھ دینے میں ذرا غریب نا تام انو سکون نہیں ملدا نظر آ رہا. اگر میں ملک دا صدر بن گیا ہے اگر ملک دا وزیر اعظم بن جاوائے مینوں سکون
مل جائے گا اوے اللہ دی قسم اٹھا کے کہاں گا انہاں وزارتاں صدارتاں دے اندر سکون نہیں ملے گا اسپین دا ایک بادشاہ گزرے جدا نام عبد الرحمن ہے انہیں 50 سال حکومت کیتی ہے سوال کرنے والا سوال کردہ عبد الرحمن ہے 50 سال بادشاہ رہے ہیں انہاں 50 سالان دے اندر ہے کہ آتے نو سکون ملے ہے کہ نہیں ملے آئے تے رو پہ آئے اکھاں ڈول گئیاں نے کہنے لگا ہوئے سوال کرنے والے آئے انہاں 50 سالان دے اندر ہے اللہ دی قسم صرف منو 14 دن سکون دے ملے نے انہاں 14 دن دے اندر ہے تاں سکون ملے ہے انہاں 14 دن دے اندر میں رب نو یاد کیتا ہے 14 دن اللہ دا ذکر کردہ رہے آمائے بادشاہ دے اندر سکون نہیں جے میرے آئے اوہ رب دا واسطہ جے بندہ سمجھ دے دولت مل جائے تے منو سکون مل جائے گا بڑے بڑے عرباں پتی ویکھے نے بڑیاں بڑیاں دولتاں والے ویکھے نے رات نیند آور گولیاں کھا کے سمیاں کر دینے پتہ لگا انہاں دولتاں میں چوی سکون نہیں جے آئے گا بندہ سمجھ دے میں گانیاں دیاں محفلاں سجا لمائے میں رقص و سرود دیاں محفلاں سجا لمائے شاید منو سکون مل جائے گا اوہ انہاں موسیقی دیاں محفلاں دے اندر سکون نہیں ہو رب دا واسطہ دے کے کہنا چاہنا مائے عرشاں تو آواز آ رہی ہے اے میرے پولے پڑھ کے میرے پیارے بندے آنا میرے قریبا میں تیرا رب آواز دے رہا میں تیرا مالک تیرے نل پیار دا اظہار فرما رہا اے میرے پیارے بندے میں رب دا پیغام تے ذرا نوٹ کرنا والا یہ رب آندہ ہوئے میرے بندے آگ دے انگاریاں تے بہ کے آنا سیک بھی نہیں لگنا چاہیے دا اے میرے پیارے بندے اے جناب تیل چھڑکے تیلی لا کے آنا آگ بھی نہیں لگنی چاہیے دے اے میرے پیارے بندے اے نہ کانٹیاں تے بستر بچھا کے آنا چبن بھی نہیں ہونی چاہیے دے میرے تو دور رہ کے آنا پریشانیاں بھی نہیں آنیاں چاہیے دیا ہے اوہ میں تیرا مالک تیرے نل پیار دیاں گلہ کرنا میں پیار اجے ویلئی اجے ڈلے ویریاں دا کچھ بھی نہیں ہوں بگڑے آئے اجے موقع ہی ہے جیڑے 4 دن زندگی دے ہے نہیں ہے میرے دروازے تے آ جائے میرے دروازے تے آ جائے میرا ذکر کرنا تیرا کام میں تیریاں ساریاں پریشانیاں تے دکھانوں میں سکھاں میں تبدیل فرما دے مانگا اللہ ذو الجلال فرما رہے ہیں الا بذکر اللہ تطمئن القلوب اگر دلان دا چین چاندے جے تے رب دے ذکر دے اندر چین نظر آئے گا انداز کیسا پیارا تے نرالا ہے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا اوہ ٹوٹے دلانو جوڑن والا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رولو بندیا اللہ اللہ بول تو ذکر دے موتی رولو بندیا اللہ اللہ بول اللہ اللہ بول تے گل سن لے ذرا بڑے بڑے ایتھے پھیرا پا گئے بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے ایتھے بڑیاں بڑیاں دیاں والے بھی آئے نہیں ایتھے بڑے بڑے دولتاں والے بھی آئے نہیں پچھلے دنوں دی گل پچھلے ہفتے دے میرے بڑے پیارے بھائی ملک جمیل صاحب محمود بوٹی تو
اللہ دی قسم ہے پتہ ہی نہیں سی کہ دنیا تو ٹر جانا ہے اجے میں جناب اچانک موت دا وقت آ جانا ہے ویکھ لو دعا کرو اللہ میرے اس ویر دی قبر نو روشن فرما دے وے او بڑا پیار تے محبت دا اظہار کرنے والے بڑے بڑے ایتھے پھیراں پا گئے آخر نو وچ خاک سما گئے تے بستر کر گہنی گولو بندیا اللہ اللہ بول اللہ اللہ بولو بندیا اللہ اللہ بول تے گل سنن والیا وچ قبر دے بڑا اندھیرا وچ قبر دے بڑا اندھیرا کوئی نہیں ہوتے ساتھی تیرا ماں پیار تے ضرور کر دیے آج تک اسے ماں نے نہیں آکھیا مینوں میرے بیٹے دے نال قبر دے اندر دفن کر دیتا جائے باپ بڑا پیار کر دائے کسے باپ نے آج تک نہیں آکھیا مینوں بھی بیٹے نال دفن کر دیو بڑے بڑے رشتہ دار یار بیلی محبتاں کرن والے اللہ دی قسم کدی نہیں جے قبر دے اندر نال جان دے او یار بڑا کرن گے تینوں قبر دے اندر دفن کر کے واپس آ جان گے تے پھر جنہ زیادہ تیرے نال پیار کرن والا ہے اونے زیادہ بھوک پر پر کے تیرے تے مٹی تے پاندے نظر آن گے تے جیڑا ہور تیرا قریبی ہوئے گا آکھے گا پیچھے ہو جاؤ کئی پھڑاؤ میں ٹپ پر پر کے اے دیتے مٹی پا دینا چاہنا مائے اوہ کوئی نہیں ہو قبر دے اندر ساتھ بننا ہے اگر ساتھی بننا ہی تے ذکر نے بننا ہے تیرے نیک عملہ نے تیرا ساتھی بننا ہے ویچ قبر دے بڑا اندھیرا ہے کوئی نہیں ہوتے ساتھی تیرا ہے کوئی نہیں ہوتے ساتھی تیرا ہے تو ساتھی ٹولو بندے آئے اللہ اللہ بولو بندے آئے اللہ اللہ بول والذاکرین اللہ کثیرم والذاکرات اعد اللہ لهم مغفرتا و اجرا عظیما رب آندے نے کسرت دے نال زیادہ تو زیادہ ذکر کرنا تو آڈا کام میں اے دے بدلے دے اندر میں رب العالمین تو آڈی مغفرت بھی فرما دے مانگا تے اجر عظیم بھی عطا فرما دے مانگا آؤ میرے بھائی میرے بزرگوں میریو ماؤں پہنو اجے ویلا جے رب دی یاد تو کدی غافل نہ ہو جانا رب دے ذکر تو کدی غافل نہ ہو جانا جنہ زیادہ رب نو یاد کرانگے جنہ زیادہ سی ذکر اذکار کر دے نظر آمانگے انشاءاللہ الرحمن اللہ ساڑی زندگی دے اندر بہار پیدا فرما دینگے تے اپنیاں رحمتاں دا نزول فرما دینگے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح بانیاں دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین